شهادة الله إله إلا الله وشهادة أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على نبينا محمد وحبينا محمد وتقينا محمد ورزقنا محمد حبيبنا محمد وطبيبنا محمد وقريبنا محمد ومحمودنا محمد ومطلوبنا محمد مقصودنا محمد ونظمنا محمد وبياننا محمد وعنواننا محمد ولساننا محمد وقرآننا محمد إيماننا محمد وعزمنا محمد ونظمنا محمد ورسمنا محمد صل على لطافتنا محمد وديانة شرافتنا محمد وإمامتنا محمد وأمانتنا محمد اللهم صل على عزم نظم جزم بزم رسم محمد واسم جسم محمد قلب حلب صلب جلب محمد وطن بطن ظهور ظهر عصر غرب شرق محمد صل على ایمان محمد ویمن یمین امن امین رمل شمل کمل محمد وعزم نظم محمد صل على عنق جید محمد وصدر قبر روح محمد وعزم نظامت کرامت شجاعت محمد اللهم صل على حیات محمد وممات محمد وزغن محمد وبطن وطن محمد شرف طرف محمد ید خد حد جد محمد اللهم صل على محمد وعلى آل
السلام علیکم ورحمۃ اللہ۔ میں تمام کلمہ پڑھنے والے اور کلمے تے عمل کرنے والے موحدین دی جماعت ہو اللہ دے گھر وچ عبادت دی نیت نال آوڑ تے خوش آمدید آنا۔ اللہ تھوڑا آوڑا بہنا سننا سمجھنا عمل کرنا اور پھر اگے اس نو پہنچاون دی کوشش کرنا قبول و منظور فرما دیا۔ اصل مقصودی بیان تو میرے تو بعد ہونا ہے، لیکن اس تو پہلے چند گزارشات تھوڑے گوش گزار کرنی ہے۔ دعا فرماؤ کہ اللہ مینوں جو کچھ میں بیان کرنا چاہنا وہ بیان کرن دی توفیق عطا فرماوے۔ انسان دی جویں اس دی شکل اور اس دا چہرہ جڑا ہوتا ہے او دی پہچان ہوتی ہے۔ کسی نو سنجھاڑنا ہوئے او دی سنجھاڑ کرنی ہوئے پہچان کرنی ہوئے تو اس دے ہاتھ پیر نہیں بھی کھیندے بلکہ وہ دا چہرہ بھی کھیندا ہے، اور چہرہ ایک انسان تو دوسرے انسان کے درمیان امتیاز پیدا کرتا ہے۔ اکھاں بندے دی شکل دی تصویر اندر رکھ لیندی ہے اور اسے نو یاد رکھ دی ہے، دوسرے بندے دی تھوڑی جہی مختلف ہوتی ہے، انہوں پتہ لگ گئی ہے فلانا اکرم آندا پیا ہے، فلانا نعمان آندا پیا ہے، فلانا حسن آندا پیا ہے، فلانا حسنین آندا پیا ہے۔ ایک تو بندے دا چہرہ ہو دی شناخت ہو دی علامت ہو دی، دوسرا بندے دا گھر وہ بھی ایک دی علامت ہو دی، اس دے گھر ویکھن نال بندہ یاد آ گئی ہے۔ میں یار اتھا گزردا پیا ہوں سڑک تو تے میں تیرا گھر ڈٹھا ہے، وقت میں جلے تیرا گھر ویکھیا ہے مینوں تیری یاد آ گئی ہے، میں نے تینوں فون کیتا ہے کہ یار تو اتھائی ہے کہ کدائی ہور کے ہو جائے، میں تینوں ملنا چاہتا۔ اور بھی کئی پہچان دی علامتاں ہوندی ہیں انسان دی، او دی اولاد بھی او دی سجاڑ ہوندی ہے، یار میں تیرے پتر نوں ڈٹھا تے تو میری یاد آ گیا، او دے شاگرد بھی اس دی علامت ہوندی۔ لیکن اگر اس نو ملنا ہوئے تو اس دے رشتہ دار دے گھر نہیں ونیدا، اس دے قریبی دوستاں دے گھر نہیں ونیدا، حتیٰ کہ وہ دے پیو دے گھر ہی نہیں ونیدا۔ اگر انہوں ملنا ہوئے تو دی جڑی ایک الگ پہچان ہے وہ دے گھر ونیدا۔ گھر ونجن دا مقصد ہے ہوتا ہے کہ اتھے دی توجہ ہی ڈھیر ہو سی، محبت ہی ڈھیر ہو سی، کئی ہور ساڑی قدر سنجھان نہ بھی کی تھی، اس کم از کم ایک تو سوچے سی کہ یار میرے گھر آیا بیٹھا ہے، گھر آمن نال ساڑی گل نہیں بڑی توجہ نال سن سی، ان تو فون تو ہی سن لویا مگر ایسا کیا بھی چلو توڑی زیارت ہی کر لوی توڑے گھر ہی پہنچ ونی۔ اے ہے انسان دی مثال۔ اللہ کریم فرماتے ہیں میں تمہیں اے ملنا تو کوئی نہیں کہ میرے کو ٹور کے آؤ تے وقت میں ہاتھ میں لئی ساتھ وقت میرے کو بات سو تے میں تو میزبان
یہ گلا تو قیامت والے دے ہو سے نہ قیامت تو بعد میں ویسے گھر تو پاک ہاں میں مکان تو پاک ہاں کیونکہ مکان اس کا ہوتا ہے کہ جڑا خود مکان تو چھوٹا ہوتا ہے میں کہیں مکان آ نہیں سکتا میں نو کوئی مکان سما نہیں سکتا کیونکہ پوری کائنات دے میں اتھا ہی رہنا الرحمن علی العرش استوى کہ شاید میں وچ نہیں آنا نہ کہہ دے دل چاہنا نہ کہہ دے گھارے چاہنا نہ کہہ انسان چاہنا نہ کہہ دے نور چاہنا نہ کہہ دی ذات چاہنا حتیٰ کہ نہ کہہ دی صفت چاہنا میں ہر شاید اتھا ہی رہنا علی کل شیء قدیر ہر شاید نال رہنا بے کل شیء علیم اس واسطے میں دونوں ان کرنا دنیا چ میرے گھر ہی دے میرے گھر چ لگے ونیا ہے میں دونوں ایڈا پروٹوکول دے سا ان بندے دے گھر چ بندہ ونجے تا محبت نال نہیں ملدا جی بندہ رب دے گھر چ ونجے تا رب شفقت نال مگر یاد رکھیا مینوں ملنا ہوئے تو میرے گھر ہویا میرے نال ملاقات کرنی ہوئے مینوں گلاں سناونی ہوئے میرے ڈھیر قریب پانا ہوئے تے میرا قرب پاونا ہوئے تے میری محبت پاونی ہوئے مینوں پکارنا ہوئے تے کہیں دوئے دے بوہے تے نہیں واڑا چادرہ لائے کے تے دیگا پکا کے تے منتا مانتے تے پیرو لا کے تے نظر و نیاز دے عقیدے رکھ کے مینوں ملنا ہی نہیں تے میرے گھر چاہے کرو اللہ و تینوں ملنا ہوئے تے وہ تو تے نظر نہیں آتا نبی پاک آخو صلی اللہ علیہ وسلم تشریف فرمائے مسجد نبوی تا جو ایک جٹ جیا بندہ آ گیا نبی پاک دے اگے آ کے گوڑیاں نال گوڑے سیدھے کر کے بیٹھ گیا جو شاگرد اپنے استاد دے کے بیٹھ ویندا ہے نبی پاک کو سوال ہی پوچھدا ہے جٹ جیا بندہ وال ہوندے سو نہ علاقے دا معلوم ہوندا ہے نہ مکے دا معلوم ہوندا ہے نہ مدینے دا کوئی اوپری جئی طبیعت دا بندہ ہے صحابہ دا ڈٹھوئی کوئی نہیں آ کے سوال ہی کریندا ہے مل ایمان نبی پاک کو پوچھدا ایمان کیڑی چیز ہے ادا مل اسلام اسلام کیڑی چیز ہے نبی پاک جواب بھی دے دے نال سری ہلیندے نال تھا کہ یار گل تو ٹھیک بیٹھا کرے نہ ایمان کے شاید اللہ نال ایمان او دے رسولاں نال ایمان او دی کتاباں نال ایمان او دے فرشتیاں نال ایمان مرن تو بعد اٹھی وڑتے ایمان تے ساری اللہ دی تقدیر تے ایمان ہاں اسلام کے شاید اسلام دی اتنے جڑے 5 ارکان ہیں شہادت دینی ہے توحید دی تے رسالت دی نال نماز ہے نال روزہ ہے نال حج ہے تے نال بولو ایک شاید باقی جڑیاں چیزاں او کدو باہروں آئی ہوئی ہیں اس سے نہ کل آیا نہ ختم آیا نہ جمعراتی آئی ہے نہ چلیس میں آیا جڑا نبی پاک اسلام میں سے او مختصر بھی ہے پر اثر بھی ہے بہشت چ لے کے جاون واسطے کافی بھی ہے تے جڑا دعا سا مولویاں بڑھائے ہویا اسلام اللہ اکبر جی سمندر دا دعا کنارہ نہیں لبدا مولوی دے اسلام دا دعا کنارہ نہیں لبدا جی میں مہنگائی بدلی ہوئی تھی مولوی دا اسلام نال سیری علیندہ بیٹھا ہے تے تیسرا سوال بڑا عجیب جی عقیدہ سو آج تک صحابہ کرام نے سنے نہیں آدھا مل احسان احسان کیڑی چیز ہے نبی پاک فرمایا اللہ نو جدر صدقہ کر اللہ دی عبادت کیتی کر نماز پڑھی کر تا این کر کے کیتی کر جو میں اللہ نو ویتھا بیٹھا میری نظرہ اللہ دا دیدار پیا کریں دیا ہے این جی میں کوئی گفتگو کریں دا تے کہنو ویک کے چہرے ہی پڑھیں دا تو دے کے رون دا ہی ہے آجزی کریں دا ان کے ساری کریں دا ہے تے نال دے دل چی یقین رکھ دا جو اگلا سامنے اللہ بندہ میری سن دا بھی بیٹھا تے میریاں پوریاں بھی کرے سی اللہ نو صدر دے دے اللہ دی عبادت کرنی دے تے این کیتا کرو جو اسا اللہ نو ویدھے پایا تے اللہ سانو ویدھا پایا آنکھیں لگا جی اس قدر ہر قدر ایمان تا نہیں ہوندہ طاقتور یہ اس تو کوئی گھاٹ درجے اللہ مسلمان مل ونے وقت فرماوٹ لگے نبی پاک کو صلی اللہ علیہ وسلم وقت ایتے یقین رکھے جو میں ہر پہن کو تے چھوٹ سکتا مگر اللہ دی نظر کو نہیں چھوٹ سکتا وقت اپنی کار گزاریاں تے دکھ تے علامے تے شکوے تے شکایتہ تے پریشانیاں اللہ دے سامنے پیش کرے دا میں اللہ تیریاں سندا بھی آسی پوریاں کرے دا بھی آسی مگر اللہ نو ملنا ہوئے تو کدے بجنا ہے کچھ بولو دربار سے نہیں بجنا مزار سے نہیں بجنا لوگا تا غلط عقیدہ مولوی صاحب نے اصل پرزہ حلائے ہویا عوام دا
وہ پنڈی گیا کھلوتا ہے، کہلے لاہور گیا کھلوتا ہے، کہلے وہ سخی سرور گیا کھلوتا ہے، کہلے سندھ ٹپ گیا ہے، کہلے اتھے گیا کھلوتا ہے جتے ہندو بھی کھلوتا ہے، مسلمان بھی کھلوتا ہے، کلمے دا منکر بھی اٹھائیں اسے دی دربار دیا جالیاں پکڑی کھلوتا ہے، جبیر شریف دیا تے اے مسلمان بھی اٹھائیں کھلوتا ہے، او بھی او دے کول مگدہ کھلا ہے، اے بھی او دے کول مگدہ کھلوتا ہے، نہ رب ملدا پیا نہ رب نال ملاقات ہوندی پئی ہے۔ اللہ کریم فرماتا ہے باقی رہ گئی سنن سناون والی گل تے نے منہ تلے کر کے سد لویں تے میں تیریاں سن وی لینا تے 70 واری جی جی کر کے جواب ہی دینا تے جے تینوں خصوصی ملاقات دی شوق گئی تے دیاں آت بھاویں راتیا میرے بوہے تے آیا کر بھاویں جُتیاں لا کے آ تے بھاویں جویں آونا تیرا کام ہے۔ این ماں اپنے پوتر نو باتھا تے جا کے نہیں محبت کرے دی جلے سجدے چ گیو میں تیرے سر تے شفقت دے ہاتھ میرے سا نال میری زمین تیرا متھا ہی چم سی تے نال تیرے ہاتھی جو ہلدے بدے اس نے لب ہل سڑ تو میری رحمت جوش چا کے تیرے تے وسنا شروع کر دے سی۔ ملا تے مولوی تے کہانی تے روایت تے نہ لگے جو فلانے دی قبر دے نیڑے ونی وے تے سندا ہے تے فلانے دی قبر دے دور کھڑو کھڑو دی وے تے سندا ہے۔ ان المساجد للہ اے مسیتا میرا گھر نہیں جدر مینوں ملنا میرے گھر چایا کر گل کرنا تیرا کام ہے تے سن کے جواب دے محمد رب دا گل دی سمجھ آئی ہے۔ ساڈی اے کوئی تبلیغ ہے سدا ایو مشن ہے اساں ہور کوئی گل نہیں کرے دے اساں نے بندیو رب نال گل کرنی ہے تے رب دے بوہے تے آئے گا۔ اے ودا ہوندا جوتیاں لا کے حالے دربار شریف ہو دور ہو سی پہلو جناب نہیں آونا شروع کر دے سی جوتیاں کدائی سٹے سی زال کدائی بال کدائی آل کدائی جلال کدائی جمال کدائی ایمان کدائی تے بے ایمان خود کدائی گیا کھلو تو سی تے اس نیت نال گیا کھلو تو سی جو مینوں ویدھائی پہ تے میری پوریاں پہ کریندا ہے۔ اللہ کریم فرماتا ود کلمے پڑھن دے لوڑ کے نہیں دیتا نا لا الہ الا اللہ اللہ تیرے علاوہ پردے پیچھے سن کوئی نہیں سکدا تے اوتھے کیڑے ایمان نال گیا کھلوتا ہے تے رلیا اوتھے کھلوتا ہے سکھ بھی اٹھائی کھلوتا ہے مومن بھی اٹھائی کھلوتا ہے مشرک بھی اٹھائی کھلوتا ہے۔ آ میرے گھر جیتھے تینوں او مل سی جڑا مینوں سدن والو سی سدے دا تو آوے سندا میں آسا نال تیری ضرورتیں پوریاں کریندا سا نال تیرے ایمان نو پستیاں لا کے دا مضبوط کر دے سا جو مرن دی دیر تیری ہے بہش دے پورے کھولن دی ساڈی طرف کوئی نہیں۔ گل دی سمجھ آندی پئی میں نوٹ کیتا ہے اکثر لوگ تقریر دا جڑا خطابی فن ہوندا نا اس تے خوش ہوندے حالانکہ اساں مولویاں کول کو پوچھے نا اصل تقریر یا موٹ ڈالی ہوندی جڑی بغیر صورت ہوندی اس واسطے اے بقال ہے کرو تو تا مثالاں مسولنا دے کہ چلو تہاڈا کوئی دل خوش ہو جے اللہ دا قرآن سونے مومن تے ٹھر ویندا تے بے ایمان تے اگے اندروں ہی سڑے ہوندا تے باہروں ہی سڑے ہوندا ہے۔ اللہ کریم کے فرماندے اعوذ باللہ من الشیطان الرجیم ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا ان المساجد للہ اے جڑی مسجد ہوندی اے اللہ دے گھر ہوندا ہے اللہ دی ملکیت ہوندی ہے اے رب دا گھر ہے رحمت بھی تھے پھیر وسدی ہے دعا بھی تھے پھیر قبول ہوندی ہے ایتھے اللہ نال ملاقاتاں بھی ہوندیاں تے جویں مشرک درباراں تے پیرو لا کے ویندا ہے اس تو بھی بہتر عقیدے نال تو اس گھر جایا کر تے جے تیری میری ملاقات میرے گھر نہیں ہونی تے ول کہہ دے گھر بھی نہیں ہونی مڑ گھر بے گھر روئے سے ایمان تیرے اندر نہیں رہنا تے جے کوئی گھر چ نہ ملے تے لوگ آدھے یار تیرا کوئی گھر ٹھکانا ہے کہ کوئی نہ تیرا کوئی پتہ ملن دی جا ہے کہ کوئی نہ اے حکیم دوا پیچھے دسیندا ہے پہلو اپنا وزٹنگ کارڈ پہلو دے دیندا ہوندا ہے اے طبیب اپنے ڈاکٹر پیچھے اپنے کلینک پڑھے دین پہلو ملن دا پتہ تے فون نمبر اللہ درج کر کے پہلو ہاتھ دے دین اللہ کریم فرماتا ہے جینوں ملنو بھی اوتھے نال گلاں کرنا ہے تے جے بندیاں نال گلاں کرنی ہونی تے
انہیں نہ آگے کرو مسجد جو منہ کی دائی ہوئے تے دل کی دائی ہوئے عقیدے نال آیا کر اللہ دے گھر ایک ایک قدم اٹھایا کر تے سوچ کے آیا کر جو میں رب نال ملن ویندا پیا رب نال ملاقات کرن ویندا پیا رب مینوں سدیا ہے چنگے کپڑے پا کے کوشش کیتی کر جو آیا کر اللہ نال ملاقات کرن ویندا پیا ہے نبی پاک دی پیاری محبوبہ بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا او آتی نبی پاک میرے نال محو گفتگو ہوندیاں ایک کر کے گفتگو گہری بھی ہوندی آئی لمبی بھی ہوندی آئی محبت بھری بھی ہوندی آئی جو مینوں یقین ہوندا ہے جو سانو ٹائم دے آون جاون دا پتہ لگدا کوئی نہیں پیا میں اپنے شوہر دا دیدار بھی کردیاں ہوں نال پیار بھریاں گلاں بھی کردیاں ہوں تاں پتہ لگدا ہے جو تو اللہ دا بلاوا اذان لا ویندا مینوں اللہ دی قسم نبی پاک جو ٹھوئندیاں جو میرا ایک دے دا جاڑو بھی کوئی نہیں کیونکہ اللہ نے مینوں سدیا ہے اذان آوے تے انہیں سمجھیا کر جو نال آئے کہ مینوں اللہ سدیندا پیا او مہارات خانات جناب بیمارا او پریشانا او دکھیا او جناب تنگ دستی نال مجبورا آج میں تینوں سدیندا پیا تینوں کہے نمبردار نہیں سدنا تینوں کہے حکمران نہیں سدنا تے میں دستر کھا کھاو چھاوڑا قرآن والا قرآن دے آوڑا تیرا کام ہے رب دی فرشتے رحمت علی چھتری لے کے تیرے اوتے کھلو ہوئی سر اللہ دے فرشتے تینوں ٹھاں بھی لبڑا ہے رب دی رحمت بھی ہونی ہے دل سکون بھی ہونا ہے نال مغفرت بھی ہونی ہے نال بخشش بھی ہونی ہے نال عطا بھی ہونی ہے نال اللہ دی رحمت بھی ہونی ہے انہیں نہ آیا کر پہلو عقیدہ رکھیا کر جو جدے میں ویدہ پیو جاندہ بھی ہے جدے میں ویدہ پیو تو کھٹالن والا بھی ہے جڑے گھرچ میں ویدہ پیو دا ادب تے احترام پوری کائنات نالو زیادہ ہے او مشرک وانی کہے قبران تے ڈیوے بلیندہ ہے تو رب دے گھر جا کے دہر پہ دیتے چکر جو اللہ اے ڈیوہ بلدہ رہ ونے اتھے جے روشنی ہوندی رہ ویسی تا میرے گھر جی روشنی ہوندی رہ ویسی جی او مشرک وانی کے دربارہ تے چادرہ چڑھیں ہے اتھے اس عقیدے نال مسلح تے جا نمازہ وچھا گیا کر جو میرا کام کرن والے دا گھر رہ پیا آپ میرے دکھ جانے تے میریاں پریشانیاں جانے ان المساجد للہ یہ مانا میں کراں اپنی جٹا کی زبان ہے تا اللہ فرماندا ہے مولویاں مسیحتاں دے پیو مولویاں دے پیو واندیاں مسیحتاں نہیں کہ فرقے دیاں مسیحتاں نہیں او نہ بریلویاں دیاں نہ دیوبندیاں دیاں نہ کہہ دیا ان المساجد للہ تھوڑی جی اور اگا مانا کرا چاہ بولو آ گئی نا اسلامی حکومت واتے مانا کر سا ان المساجد للہ او دربارہ مشرکین دیاں ہوں دیاں او بیدار مشرکین دیاں دیاں تے مسیحتاں تے توحیدیاں دیاں ہوں دیاں مشرک کے لگے تے میرا گھر کے لگے ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ او مشرک قبرہ تے ڈیوے بالے کر او مشرکہ قبرہ دیاں زیارتاں کیتیاں کر تیرا کے کام میں تو قبرہ دے کبے بڑھائے کر تو کے لگے تے میرا گھر کے لگے اے میرا گھر رہے توحید والا جانے اے میرا گھر رہے توحید والا آباد کرے اے میرا گھر رہے توحید والا آزان دے اے میرا گھر رہے توحید والا بیان کرے اے میرا گھر رہے توحید والا امامت کرے اے میرا گھر رہے توحید والا خطابت کرے اے میرا گھر رہے مینوں منن والا آباد کرے تیرا ایتھے نال تعلق کوئی نہیں ایتھے نال تعلق بڑھاوڑی تے مان لے جو ان المساجد للہ مساجدہ گل دی سمجھ آتی پئی تھوڑی جی دماغ چ رکھیا ہے سٹوریج انشاءاللہ استاد نے بیان کرنا ہے
تو جڑا تھوڑا ساڑا دماغ ہے نا تقریرہ سننے نال سن نہیں ہوتا. تقریباً 20-25 لاکھ گھنٹے دی ویڈیو ہوئے نا تے جڑی کان دے اتے ہوندا نا گیگا بائٹ محفوظ کرنے والی سٹوریج یہ محفوظ ہو سکتی ہے. 20-25 لاکھ منٹ دی ویڈیو بناوے نا کوئی اتنے محفوظ ہو سکتی ہے. اس واسطے اتنے وہ محفوظ کرے سی جڑا توحید والا ہو سی. مشرک نو ہر روایت آندی ہو سی مگر قرآن دی آیت دا معنی مفہوم نہ آندا ہو سی. اس واسطے مومن مسجد دا بھی وارث بنے تا مومن بنے تے کتاب اللہ دا بھی مبلغ بنے تے توحیدی بنے. توجہ ہے بولو جڑے تھکے بیٹھے کو سبحان اللہ اللہ. بڑی توجہ نال تقریر بیٹھے سن دیو میں نے تو آتے رشک پہ آتا ہے. اللہ اکبر. ان المساجد بولو ان المساجد للہ ان المساجد للہ. اگے اللہ فرماتا فلا کوٹھی بناوے 25 لاکھ روپے دی جویں بناوے تے لکھدا ھذا من فضل ربی اے اللہ دا فضل ہویا. ٹھیک ہے بھائی سونی کوٹھی اچھی کوٹھی سچی کوٹھی تے بار وقت نیم پلیٹ لگی دوندا فلانے حضرت تے فلانے حاجی تے فلانے مار دیے تے جے تھی کوٹھی دے باروا کے کوئی صدقہ ہور لگونے نو کاوڑ جنہوں میں بدوت مار دے وہاں اتنا خرچہ کر کے گھر میں بنایا تے صدیدہ گئے ہو رو کھلوتا ہے کاوڑ بھی کریں دے ول موہی مچیں دے تے ول نال برداشت کر کے بارا دے آدھا مار سال بھلی پائے گئے ہوئے وہ تھا گھر نہیں ہے میرا گھر رہے جڑے یار میں نو چیتا نہیں رہا وہ دوئی یاری بتا کے بتے تھے بوئے تے گئے ہو رو ساد مارے لگ دائے اے آدھا یار پہلو سمجھایا جو میرے بوہے تے آیا کرتے مینوں سدیا کر. اللہ کریم فرماتا ہے او جاٹا مارا ہمیں جڑے پھر کے نال تعلق رکھدا ہے تو اپنے بوہے تے غیر نوں سد نہیں مارن دیندا تے مینوں این سجات ہوئے جو میرے بوہے تے آ کے جنوں سد ماری رکھیا کر. میں تینوں ایک دو واری روکنا ہے جو ان المساجد للہ فلا عیسائی تے مشرک دا قبر نال ہوندا ہے. مومن دا عقیدہ مومن دا ایمان مومن دی امیداں مومن دیاں ترجمانیاں مومن دا سکون مومن دا اطمینان مومن دی سکینت مومن دی رحمت مومن دی امید مومن دا ایمان اے اللہ دے گھر
کلا محمد تے علی دا رب جانے دل دیاں کون جاندا ہے اللہ اندھیری آوے لگی نا تیز صحابہ اکرام دیکھا کہ کالے بدل اٹھی جے تے نبی علیہ السلام دا چہرہ پریشان ہو گیا لیکن نبی علیہ السلام پریشان ہوئے نا تو نبی علیہ السلام دا حسن مزید ود ہوئی دو تیرا میرا چہرہ تا کالا سیاہ ہو گئی دا نا بالا نو پتہ لگ گئی دا جو کولو نہیں ٹپڑنا چاہیے دا ہونے پکڑ کڑے سے اخلاق دا پتہ ہوتا نا بالا نو بالی وڈے ہوتے انہیں گالی کڑے دے دیوے اسا تو سا گالی کڑے دے نبی علیہ السلام فوراً دوڑے اللہ دے گھر دے کھیدے دوڑے اللہ دے گھر دے اللہ دے گھر جوان کے وضو کیتا نماز پڑھی صحابی فرماتا نبی پاک مسجد جو این نکلن میں محمد دے چہرے دی زیارت کی تھی اللہ دی قسم میں چودوی دے چاند تیرا نور نائی جیڑا محمد رسول اللہ دے چہرے تے صحابی فرمایا میں وقت پوچھ لے اللہ دے نبی پاک جی بدل تو اٹھی جن تے سارے کھلے رہن تے تسا حقا گئے ہو تے بن کے نماز پڑھی نے نبی پاک فرمایا یار پچھلیاں قوم جدن تباہ ہو دیا تینے کالے رنگ دے بدل اٹھیں دے آنے میں نو ڈر پیدا ہو گیا میں اللہ دے گھر دی بن کے اوڑ تے پناہ لئیے جو اللہ سائیہ میں کہہ دے پوچھے تے میں ابراہیم دی قبر تے نہیں ویندہ میں نوح علیہ السلام دا واسطہ ہی نہیں دیندہ میں حضرت اسماعیل دی قبر دا ہاڑا تے تو فیل تے پنجتا دا پاکا دا یا کہیں اور 12-14 دا واسطہ نہیں دیندہ میں تیرے گھارے چاہیا بیٹھا تیرے گھارے کوئی آمنے تو دے دکھڑے دل دے تو جان لینا میں گالی کائی نہیں کرے دا تو جانے تے میرے دل دے حال جانے آپ انہیں آنے اللہ دے گھارے بیٹھو سی ٹائم ویدہ یار 1:55 ہو گیا ہے جی ہو گیا 2 بجے جمعہ ہو گیا جائے اسے نیت نال آنا تیرے کام ہی نہیں ہوئی شوق نال آیا گیا تجھے ونجن ہوئے ولیمے تے کارڈ تے لکھے ہوئے 12 تو 3 دا ٹائم ہے 11:30 بجے فون کر کے پوچھ دا دے گا تیار ہے میں اعتراض نہیں پہ کریں دا میں تیرے دل دے ایمان دی ترجمانی پہ کریں جو رب دے گھارے چاہے کر دے منہ کدائی چولا کوئی اور شلوار کئی اور پکڑی کدائی اور مچھا کدائی اور تیل اندے وجنے تا لاکے ویسی ادھے آسی تا رکھے منہ نال آسی اندے ویسی تے کاٹن پاکے ویسی رب دا گھر تیرے نالوں تا مشرق اس گلو گھر لے جو دربار دے وجنے تا اور جناب کپڑے سوا کے ہم سیدھے ویکسی جو ہن فلانا مہینہ شروع ہو گیا تے پہلو دردیاں کو بربار ہو سی کپڑے دی اللہ دے گھارے چایا کر شوق نال آیا کر اللہ دی قسم آمنا تیرا کام ہے تو رب نال کئی گل بھی نہ کرے آگے لگا بننے اللہ تیرے سارے دکھ ٹال نعرہ تکبیر اسے عقیدے نال آسو کے کوئی نہ بولو شوق نال اللہ دا گھر ہے مولوی دا گھر نہیں کہ مسلک دا گھر تے اللہ دا گھر وساوے تا توحیدی وساوے جیڑا جویں کہے بندے غیرت مند بندے دا اصول ہوندا ہے میرا گھر وسائی سی تا غیرت مند عورت وسائی سی جیدے دل چ میں ہوں تے او میرے دل چ ہوے تے جیدے دل چ تو ہونا میرا گھر وسا نہیں سکدی اللہ فرماتا ہے میرا گھر وساوے تا او وساوے جیڑا اشہد وہ پوچھے کدے ویدہ پہ آکھے تا مفسرین نے معنی لکھیا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ جلے جمعے تے آیا کرنا بھاوے تیری لات تیرا ساتھ نوی دے دا انہیں کری کوشش کیتی کر تیز چلن دی او جڑی تیری کوشش ہو سی تیز چلن دی رب نال میں امید ہے جے تو بندہ غریب ہے تا تینو اللہ عمر نال ڈھیر سوال کیونکہ شوق نال ویدہ پہ صحابی نو ایک بندے آکھن لگا یار تجھ فلانی وستی چوانا اللہ دے گھر رچ تو ایک
کدھے دتے آواں میری محنت تھوڑی لگنی ہے میرے قدم تھوڑے لگنے میں چل کے ویسا تے پیدل ویسا اللہ دے گھر نبی پاک بیٹھے نو دی گل سن دے اللہ دے نبی پاک فرمایا جے دی گل تے دی عبادت اللہ دے مقبول بھی ہو گنی ہے تے اللہ ہر قدم دے بدلے نو لبا بھر بھر کے نیکیاں عطا کر دے ونیاں ان المساجد للہ ان المساجد للہ اے رب دے گھر چ رب نال پکاریا کر اللہ تو علاوہ کا اور پکارن دی لوڑ کوئی نہیں اللہ کریم فرماتا میرے محمد رسول اللہ دا حال صلی اللہ علیہ وسلم اگے میں شروع تو درود شریف پڑھیا اب درود شریف دی تفسیر کیتی ہے تاکہ مطلب کسی نو مغالطہ لگ ونجے جو اے صلاۃ دے منکر ہے صلاۃ دے قائل ہے مگر گل ٹائم دی ہے تیرے کو جو کوئی پوچھے اللہ اکبر اللہ چار علی اللہ اکبر آگ چھوڑی ہون ہے کری آگ نا اللہم صلی اللہ محمد تے پیچھے اذان تو پڑھ لویں وہ اکسی یار میں نو اذان پڑھن دے درود بادل پڑھ لئی سا گل درود دے انکار دی نہیں گل تیری جناب جڑا تو اپنا ٹائم بنائی بنا ہے وگرنہ میں سمجھنا درود شریف دے کوئی ایک حرف دا انکار کر دے ہوئے ایڈا کافر ہے ایڈا ابو جہل کافر ہے جلدی سمجھ آتی پئی آخو سبحان اللہ اللہ اکبر شرک سن کے آدھا سبحان اللہ شرک سن کے اتنا چاہے نا سبحان اللہ سب تو پہلے اپنی عورت نہ نکاح ختم ہوگا مشرک دی تقریر سن کے شرک علی تقریر سن کے تے اتنا کیا کھیچا سبحان اللہ حضرت جی بڑا بیان کیتا ہے اللہ دی قسم نکاح توڑ ہوئی اس واسطے مولویاں دی تقریراں دھیان نال سنیا کرو تے توجہ نال سنیا کرو تے توجہ نال سبحان اللہ میں آکھو سبحان اللہ میں تے توحید بیٹھا بیان کرے گا توحید بیان کرنا نکاح کچے نہیں ہوتے پکے ہوئے کہتے پیو کھولی نہیں توڑتے آکھو سبحان اللہ اللہ اکبر نبی پاک کولوں ظالمہ نے گھر کھولے ہجرت کرنے تے مجبور کر دیتا ہے نبی پاک اپنا گھر چھوڑ دیتا ہے وطن چھوڑ دیتا ہے برادری بولو برادری او بولو تے صحیح برادری ہاتھ کھڑا کر کے آنکھو برادری ایسا نہیں چھوڑی سنت چھوڑ دیتی ہے اے جنے میں پتہ ہے تریے دا کول ہے تا کوئی نہ مگر برادری جڑی ہے گل ہی دو کڑے سی تے نسل ہی کئی ہور بنا کرو یہ او دی کئی ہور نسل ہے تے تیری کیڑی نسل بڑیاں تقریراں سن کے نا نبی پاک برادری چھوڑ دی تھی تا سبحان اللہ تے جلے تیرا کوئی مر ویندا او لے بولو بڑی اوکھی ہے برادری جیند مگدی ہے برادری چھوڑنا برادری چھوڑ دیتی ہے وطن چھوڑ دیتا ہے مولویاں دیاں یہودیاں دیاں عیسائیاں دیاں من گھڑت کہانیاں چھوڑ دیتیاں مگر قرآن نہیں چھوڑیا رب دا گھر بھی نہیں چھڑدا تے رب دی کتاب بھی نہیں چھڑدی جڑے رب دی کتاب نو منیندے وہی رب دے گھر دے وارث ہوندے نے جڑے رب دی کتاب تے ایمان رکھدے نے وہی رب دے گھر دے وارث ہوندے نے اصل توحید تو ملدی ہے جنہاں دے کول رب دی کتاب ہوندی ہے ہر کوئی اپنی کتاب دی حفاظت کرے سنو حسبنا کتاب اللہ سنو رب دی کتاب کافی ہے اللہ دے نبی پاک کو صلی اللہ تعالی علیہ وسلم نے جڑے گھر بار چھوڑ دیتا ہے بن کے مدینے تشریف لے کے گئے اوتھے اللہ کریم فرمایا میرا جگ تو سونا محمد کو صلی اللہ علیہ وسلم ان کرو اپنا چہرہ موڑ لو تے بیت اللہ دی بیت المقدس در چہرہ کر لو اے میری مرضی ہے میں بیت اللہ قبلہ بناواں کدے کدائی منہ چکراواں کدے کدائی منہ چکراواں تاکہ پتھر لگوانے پتھراں دے پجاری نہیں بلکہ پتھراں دے رب دے پجاری ہے اس واسطے تساں اپنا چہرہ مبارک پھیر لو تے جے تہاڈا چہرہ ہونا عبادت حضور دی قبول ہونی ہے تہاڈا منہ بیت المقدس دے ہوے تے کہندا بیت
کو گھر چھوٹا ہے دل چ غم نہیں آیا، برادری چھوٹی ہے دل چ غم نہیں آیا، سارا کچھ برداشت کیتا ہے دل چ غم نہیں آیا، مگر جڑے ویلے بیت اللہ کو چہرہ موڑ گیا ہے اس ویلے دل سکون نہیں پہ آندا، اس ویلے نبی پاک کریں دے چہرہ اٹھا کر لیں دے اللہ رب العزت دے عرش دے تے گل وی کائی نہیں کریں دے جو جے پھر میں بیٹھا پیا دل دے حال وی ہو جاندا ہے تے دل دے کمال وی ہو جاندا ہے، آپے اپنا جلال تے کمال کرے سی تے میرا کام سارا سوار دے سی، کیونکہ میں محمد دا بگڑیاں بناون والا وی اللہ ہے، میں محمد دا مشکل کشا وی اللہ ہے، میں محمد دا حاجت روا وی اللہ ہے، میں محمد دا غوث اعظم وی اللہ ہے، میں محمد دا دستگیر وی اللہ ہے، میں محمد دا مولا وی اللہ ہے، میں محمد دا ملجا وی اللہ ہے، میں محمد دا مولا وی اللہ ہے، میں محمد دے دکھ ٹالن والا وی اللہ ہے، میں محمد دے مردوں نوں شفا دیون والا وی اللہ ہے، میں محمد نوں اولاد دیون والا وی اللہ ہے، میں محمد دی دعاواں سنن والا وی اللہ ہے، میں محمد دی پکاراں سنن والا وی اللہ ہے، باقی پوری کائنات دے ہور مشکل کشا تے حاجت روا ہون مینوں کوئی انہاں دے نال سروکار کوئی نہیں، مگر میں محمد دا حاجت روا وی اللہ تے مشکل کشا وی کلا مشکل کشا تے حاجت روا محمد دا مولا کون ہے بولو، سورت بقرہ کھول کے ویک انت مولانا انت مقدم آیا من چ حسن پیدا ہویا من کہ ملا کول پوچھ لویں 500 دا نوٹ ہاتھ دے کے کہ اللہ دا نام ٹھیک رسے اے دا من انت مولانا میں محمد صرف تو ہی مولا ہے، تو ہی مولا ہے، تو ہی مولا ہے، گویا دے تو بھی مولا ہے تے میں محمد دا تو ہی مولا ہے، کون مولا ہے بولو، اللہ مولانا، اللہ ساڈا مولا ہے، او پروا دیکھو ساڈا عزا ہے تہاڈا عزا کوئی نہیں، ساڈا فلانا حضرت ہے تہاڈا حضرت کوئی نہیں، ساڈا فلانا نبی پاک صحابی نے فرمایا یار کے کرے دا کھلوتا ہے بھاوے جنگ دے میدان وچ کھلو آکھنا اللہ مولانا لا مولا لکم، ساڈا اللہ مولا ہے تہاڈا تے مولا ہی کوئی نہیں، اس جنگ وچ علی حیدر قرار بھی کھلوتے تے او بھی کیا دے کھلوتے ساڈا اللہ مولا ہے تے تہاڈا کوئی تہاڈا کون مولا ہے بولو، کلا اللہ ہے، سبحان اللہ، سب کچھ برداشت ہو جائے مگر اللہ دا گھر او دے نال جڑا ایمان ہے سبحان اللہ او کی بدل گیا ہے، چہرہ انہیں اٹھائی دے پین اللہ دے گھر دے، اللہ کریم فرماتا قد نرا
हाजिर वे घर में ते असा तेरा चेहरा न देखिए तू वे नया समाना दर ते असा वे नया तेरे सोने चेहरे दर कद नारा तल्लो उत्तवे थे असा तोनू नजर नहीं आंदे मगर असा वेले आते असा पर्दे दे पीछे भी वेख लेने आए तोड़ियां नजरां ते आसमानां दे अंदर ही ठकवैंदियां ने मगर साडियां नजरां थोड़े चेहरे ते भी आवे जरा पर्दे पीछे वेखण वाला कौन है बोलो ते कोई तो मौलवी आखे कि नहीं जिले बंदा मदीने शरीफ वहीदा अल्लाह सारे नु लाए वने आखो आमीन अल्लाह सारे नु मक्के लाए वने उदा ही वने आईदे ना वे आए मक्के वहीदा मदीने वहीदा ते मसीत च मुड़ा था मुझे अल्लाह ने बुलाया ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह बैतुल्लाह तबुजा अली बदा रे उनी अल्लाह सदे आए बैतुल्लाह तबुला अभी बदा रे उनी अल्लाह सदे आए ओ अल्लाह सदे ओनु सदे जेदे दिल च अल्लाह दी तौहीद हो इन्हें खुश न हो गया कर मैं उद्दू हो के आया ओ सदे ता गया ओ बेईमान सूद दे पैसे नाल गया ओ सदे रिश्वत दे पैसे नाल गया ओ सदे दोया दी जमीना मार के गया ओ सदे ओ नहीं सदे ओ उधर सदे जदन हलाल होए ते हलाल खावण वाला पहले दोया दे हकूक अदा करेंदा पीछे ही बारे इन्हें ना समझा करो जेड़ा उद्दे गया खलोता बहिश्ते जी वही एक गल बिल्कुल गलत है उद्दे बंदा वने हलाल खा के वने कोल खानी ना खावे पहली गल क्योंकि यतीमा दा माल है खत्म ना पहले क्योंकि यतीमा दा माल है इसी तरह जनाब जुमेराती ना खावे बेवा दा माल है हलाल खा ते जुमा पढ़ लिया कर ए हज्जुल मसाकीन मस्कीना दा हज होइदा ही थाई अपनी मस्जिद जुमा पढ़ लिया कर जे नहीं पढ़ सकदा ते जे उठे वने अकीदे तौहीद ना होवे भावे अल हाज शरीफ भी बन वने एक नेकी भी नहीं मिले तवज्जो है आखो सुभान अल्लाह इथे तो कहीं दे मथे ते मेहराब च वेखो हो जने का बहिश्ती वेखणो होए ते इनु वेख लवे ला हौला वला कुव्वत इल्ला भावे तवे ते रगड़ी रखे हो अक्सर मैं बंदियां नु वेखिया भाई एक बंदे दा 80 जनाब 120 किलो वजन है ओदा मेहराब नहीं बनया ते दूए 40 किलो वाला बनाई वदा एक रगड़ी रख दे तवे ते ताकि मथा वेखण ते पता लग वजे ए मथे दे मेहराब दी गल नहीं मथा वेखे ते पता लगे मर ते सकदा है मगर झूठ नहीं बोल सकदा मार ते सकदा मगर अल्लाह तो इलावा किसी दी पुकार नहीं कर सकदा इहो जिया मथा तो लाए के आवे तेरे मथे रब दी रहमत चुमसी भी सही ते तैनू बहिश्त दाखिल भी करे सुभान अल्लाह थके बैठे हो बोलो जेड़े थके बैठे आखो सुभान अल्लाह जेड़े कई ने थके बैठे आखो सुभान अल्लाह सुभान अल्लाह दा क्या माना है कि कोई दूर नजदीक को नहीं सुनदा मतलब मुल्ला तेरे को आके आखे नहीं नजदीक को सुन लेंगे और आप आयत पढ़ तुझो आना मस्जिद नबी चो दरूद शरीफ पढ़ी वे तो नबी पाक खुद सुन आयत पढ़ इन्हें है करी डटका देवड़ा तेरा काम है इंशाल्लाह मुजफ्फरगढ़ तो पीछे ना खलो पूरे कुरान ता हदा है कि दुनिया तो कोई चला जावे तो वो तेरियां नहीं ते मैं तेरा एडे करीब शाह रब दे करीब शाह रब वाले दी तबलीग कीती कर ओ हाबले वरीद वाले दे नेड़े दियां गल्लां कीतियां कर इंदल कबर दियां गल्लां ना की ते जो ढेर याद है फलानी रिवायत च लिखया पिया उन्हों आप उससे तो ओ रावी पिया जेड़ा अबू बकर सिद्दीक ते उमर नु गाली कढेंदा है मैं अबू बकर सिद्दीक ते उमर ते रहमत दी दरखास्त करे ना मेरा ओदे नाल ईमान नहीं रलदा ते तेरे नाल ही नहीं रलदा मेरा रलदा ता कुरान नाल रहमान नाल मोहम्मद जवान नाल सहाबा दे पूरे इत्मीनान नाल आखो सुभान अल्लाह अल्लाहु अकबर क्या कह सकते अल्लाहु अकबर गल किथे वधी गई बोलो इथाई मेरा देखा शेख खड़ी गई गल कद नरा तकल्लुब वजहिका फिस समा
پانی دل لگن لگ ویندا ہے اللہ دے گھر دے نال جیڑا دل لگ ونے نبی پاک فرمایا خو صلی اللہ علیہ وسلم 7 بندے خوش قسمتی ہو جائے لوگ جنہاں نو قیامت والے دے اللہ عرش دے سائے دے تلے مقام دے بنائے ایک او بندہ بھی نہ دے جیڑا دل معلق ہو گیا مسجد نال او گھر ہوئے تمی دل مسجد نال لگا رہا ویندا ہے او کاروبار چوے تمی دل اللہ دے گھر نال لگا رہا ویندا ہے او اپنے جناب کم دھندے چوے تمی دل مسجد نال لگا رہا ویندا ہے اللہ کریم فرماتا ہے جدوں تیرا دل میرے گھر نال لگ گیا انہیں سمجھ میرے نال تیرا دل لگ گیا تے میرے نال تیرا دل لگ گیا تو ایتھے میرے گھر چ آندا رہا میں اوتھے تیرا گھر بناتا رہا ویسا ایتھے گھر والی ایڈی عظمت ہے جو میں تے اپنے نبیاں کولوں تعمیر کرویندا رہ گیا میں کہوں میرا ابراہیم علیہ السلام تو مستری بنوایا تے اسماعیل علیہ السلام نو مزدور بنا دے ایک روڑے چاون والو ہوئے تو روڑے پھٹن والو ہوئے ایک روڑے رکھن والو ہوئے تو جناب تواضع کرن والو ہوئے تاکہ پتہ لگ ونے او 1 لاکھ تو زیادہ نبیاں دا بابا ابراہیم بھی کیوں نہ ہوئے مگر ساڈے دربار چ عاجز بھی ہوندا ہے تے کمزور بھی ہوندا ہے نبی پاک مسجد نبوی دی تعمیر پہ کریں دے ایک پتھر اٹھایا ہویا نبی پاک نے چل دے ویندے ایک صحابی نبی پاک کو پتھر لونے لگا فرمایا جی سانو دے دیو سج تواڈے غلام حاضر موجود ہے نبی پاک فرمایا جے تو پتھر ہی چاونا ہے تا فلانی جگہ تو چالا جویں تو اللہ دے دربار چ آ دے میں محمد بھی اللہ دے دربار چ آ جا تاکہ پتہ لگ ونجے محمد دی جماعت قبراں پکیاں نہیں بنائیندی قبراں نو ٹھوس نہیں بنائیندی قبراں دے گنبد نہیں بنائیندی قبراں دے مینار نہیں بنائیندی قبراں دے مسجداں نہیں بنائیندی قبراں دے پھول نہیں سمیندے قبراں دے ون کے حاضریاں نہیں دیندے محمد دی جماعت دا دل جدڑ بھی وس پوے تے اختیار چاویں اللہ دے گھر بنا دیندا ہے جدن ساڈا گھر بنا لیا کر حضرت ابراہیم علیہ السلام جڑے ویلے اللہ دا گھر بنا لیا فرمایا پوری کائنات جو سارے نالوں اونچا گھر تیرا بنا دیتا ہے تے گھر ہوے سونا مسجد وچ سنگے مر لگا کھلوتا ہوئے مسجد وچ ٹائلاں لگیاں کھلوتی ہوئے مسجد دے اندر بڑا خرچ ہویا کھلوتا ہوئے تے وچ مولوی بیٹھا ہوئے بابے دی کتاب پڑھدا چس نہیں آندی گھر بھی تیرا کتاب بھی تیری ہوئے گھر بھی تیرا ہوئے تے ذکر بھی تیرا ہوئے گھر بھی تیرا ہوئے تے وحدانیت بھی تیری ہوئے گھر بھی تیرا ہوئے تے توحید بھی تیری ہوئے گھر بھی تیرا ہوئے تے امیدہ بھی تیرے نال ہوئے اور گھر بھی تیرا ہوئے تے توکل تے بھروسے تویزہ تے نہ ہوئے بلکہ تیرے نال ہوئے اللہ سائیاں گھر تیرے حکم نال پہ بنائینے آئے تے پیغمبر جڑا امام بناوے وہ ساڑی تجویز نال چ بناوے مشورے تک کہے کو لیو لیندا بھاوے میں تیرا گھاٹا یار بھی کیوں نہیں مگر دعا تا تیرے دربار چ منگ سکنے ہیں اللہ کریم مجھے پیادے ہیں ربنا کیشا ربنا دا کے معنی ہے ربنا دا معنی ہے یا اللہ کے معنی ہے پیغمبر جدا صدے دا کیا دا یا تے میں کہیں اور نو آکھے یا پیغمبر نہ لکھی دا رلے پیغمبر کیا دا ہے ربنا ایہو جیا بھیجے گھر تیرا ہوئے تے کوڑیاں روایتاں پہیاں پڑھی دی ہوئے
آخے میں ممبر رسول پہ بیٹھا ہوں، ہاتھ تیری خیر ہو، عوام ڈر بھائی دی واقعی ممبر رسول پہ بیٹھا ہے۔ بھائی ممبر رسول تے باہڑا لے لو، اے نہیں پتا فرمان رسول نہیں یاد کہ جڑا نبی پاک تے جان بوجھ کے ایک جھوٹی روایت منسوب کر دے، نبی پاک فرمایا اپنا ٹکانا جہنم وچ بنا لو۔ تے نبی پاک دے نا تے جھوٹی روایت کہیں بناونی ہے؟ سنارے، موچی، لوہار، ڈاکٹر یا ملا؟ بولو۔ اس واسطے لوہار کو بھاویں نہ بچے، سنارے دے دات لے آ وجے کوئی مسئلہ نہیں، لوہار دے دات لے آ وجے، موچی دے دات لے آ وجے، مگر ملا دے دات لے نہ آوے۔ لوہار تینو کئی 2 نمبر بڑھا دے سی، سنارا تینو والی 2 نمبر بڑھا دے سی، موچی تینو جنتی 2 نمبر بڑھا دے، ملا تینو دین 2 نمبر بڑھا دے سی۔ جتی تا راہ ٹوٹ گئی تے خیر ہے تے جہنم دے وہیں دے او پول سرات تو ڈھا پہ تو کے کرے سے۔ اس واسطے ہار کہ میں جڑے بڑا سیاںا بندہ، میں جڑے چینی لوین لگا تے او چینی تولن لگا تے وچ شاپر ہی تولے اس تے میں کہ شاپر وکھرا کر، بڑا سیاںا ہے۔ تے اون جڑے جے دنیا نہ بن نبی پاک نہ ہوندے تے دنیا نہ بنتی۔ ملا دے دھوکے جتنا کہا گیا ہے تے جٹ دے دھوکے چ نہیں ہویا، دکاندار دا 1 روپے دا نقصان نہیں برداشت کرے دا تے مولوی تیرا سارا دین لے گیا، تیرا عقل کتے؟ توجہ ہے؟ مولوی دی تقریر سن کے، کوڑی تقریر سن کے، شرک والی تقریر سن کے تے جے اکھیو ہی چا سبحان اللہ تکے ہو سی؟ بولو نعرہ تکبیر۔